افغانستان بھارت مذموم گٹھ جوڑ، پاکستان دے خلاف افغان طالبان نوں دتی گئی بھارتی ناقص ٹیکنالوجی وی ناکام۔ شکست خوردہ بھارت دی افغان طالبان رجیم دی سرپرستی تے پاکستان وچ ڈرون حملیاں دے عزائم خاک وچ مل گئے۔ تحقیقاتی رپورٹ نے بھارت دے پاکستان دے خلاف استعمال لئی طالبان رجیم نوں دتے ناقص ڈرونز دی قلعی کھول دتی۔ رپورٹ دے مطابق افغانستان دہشت گرداں دا گڑھ بن چکیا ہے، جتھے 20 توں ودھ دہشت گرد تنظیماں سرگرم نیں۔ دہشت گرداں لئی محفوظ ماحول بھارتی ریاست دہشت گردی دے مذموم ایجنڈے نوں اگے ودھان دا موقع فراہم کر رہیا ہے۔ افغان طالبان رجیم نے جون 2026 وچ پاکستان وچ ڈرون حملے دا دعویٰ کیتا، جنہیں پاکستان پاک فضائیہ دے دفاعی نظام نے فضا وچ ہی تباہ کر دتا۔ افغان طالبان دی جانب توں حملے وچ استعمال UAS drones Afghanistan وچ تیار شدہ نہیں، بلکہ بھارت دے فراہم کردہ نیں۔ افغانستان نے جون توں جولائی دے دوران KPK تے بلوچستان وچ نو ڈرونز حملے کیتے۔ انہاں ڈرونز the range 50 توں 270 کلومیٹر تک ہے، جیہڑے 5 کلوگرام دا وزن اٹھا سکدے نیں۔ بھارتی ڈرونز تکنیکی نوعیت دے لحاظ توں کم درجے دے نیں، جنہاں دی صلاحیت بہت محدود ہے۔ پاکستان دے کول مضبوط دفاعی نظام، سافٹ کل تے ہارڈ کل دی صلاحیت ہے، جس دے نال فضا وچ ناکارہ بنایا جا سکدا ہے۔